الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ۔ بخشش دے اسباب ہوندے ہن، بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، اور جہے لوگ میلاد منیندن اوہے لوگ نواب ہوندے ہن۔ رنگ والا بے رنگ نہیں تھیندا، دل کو عامر زنگ نہیں تھیندا، جہاں بھی میلاد منیندے ساری زندگی تنگ نہیں تھیندا۔ مبارک باد محترم بھائی ندیم حکم کی اساں حاضر تھے گئے دے ذرا مبارک ایسا دے گی نو دے توجہ کرے سو کیتی آقا دا میلاد تے کو یار مبارک ہے، کیتی آقا دا میلاد تے کو یار مبارک ہے، راس وسدا خوبصورت جملہ ہے جنہوں نے اہل بیت دا قافلہ کاربلا تو واپس ہے امام حسین نال اندے بال واپس نہیں ہے اتبان اندرو مدینے پاک دے مدینے دا کیا حال دے ذرا یہی تو ہی کو جملہ ہے ذرا ذکر قبول تھی وجہ ذرا سنے وطن دے کے آدھے بن کون تے اصلی سردار مدینے دے
دشمن نہیں پھیر سکیا دلیلہ حسین جاؤ جے پانی بند کی تے وہ لانا سمجھ دیکھتے دیکھ دار دار دیکھیں چل جنی سبیلہ حسین درود پاک